अम्मा आमिना फरमांदियां ने जेड़े वेले मैं ख्वाब दे अंदर वेखनियां ए नबी ने आके मैनू मुबारक दीती फरमांदियां बड़े ऊंचे लंबे कद दा एक बुजुर्ग आया मैं पुछनिया बाबा जी तुसी कौन बाबा बोल के आखदा आमिना मेरा नाम अबूल बशार है मेरा नाम आदम अलैहिस्सलाम है मैं तेनू मुबारक देन आया किसे आम बच्चे दी मां नहीं बनने वाली नबियां दे इमाम दी मां बनने वाली नबियां दा इमाम दी मां बनने वाली फरमादियां पहले महीने आदम अलैहिस्सलाम आए नहीं दूसरे महीने शीस अलैहिस्सलाम आए नहीं तीसरा महीने नूह अलैहिस्सलाम आए नहीं चौथे महीने हजरत इदरीस अलैहिस्सलाम आए नहीं पंजवें महीने हूद अलैहिस्सलाम आए नहीं छठवें महीने हजरत इब्राहीम अलैहिस्सलाम आए नहीं सातवें महीने इस्माईल अलैहिस्सलाम आए नहीं आठवें महीने हजरत मूसा अलैहिस्सलाम आए नहीं नौवें महीने ईसा अलैहिस्सलाम आए नहीं सारे नबी आके मुबारक देंदे रहे वाह कमली वालिया तेरे मिलाद तो सदके जावा तेरे आमद सुनिया नहीं चाह नहीं चढ़ दे तेरे आमद नबियां नू भी चाह चढ़ गया मुस्तफा आए दुहाया पै गया मुस्तफा आए दुहाया पै गया दुहाई पाके पढ़ो मुस्तफा आए दुहाया मैनू तुहाडी आवाज़ चाहिए है तुहाडी आवाज़ सुननी है मुस्तफा आए दुहाई पा के पढ़ो जिन्ना बन रसूल आया मिलाद भी उन्ना करना है ते साडे वाला कमली वाला आया ते कहने मुस्तफा आए पै गया मुस्तफा पै गया रब अगे सजदे खुदाया पै गया रब अगे सजदे खुदाया हुण मैं शेर पढ़ना तुहाडा इश्क वेखना तुहाडी अकल दी परवाज़ वेखनी कित्थों तक जांदे हो सच्चा दिन चढ़िया खजूरा युग पइया कुफार मेरे हजूर दे कोल आए थे आके आंदे ने एक गिटका जमीन दे अंदर बोनिया ने ते मज़ा तां है सुबह बद होवे खजूरा उग जान वड्डियां हो जान ते उत्ते खजूरा भी लग जान मेरे हजूर ने फरमाया गल ही कोई नहीं सरकार गए जाके अपने उंदरानी हत्थां दे नाल खजूरां जिहदा गिटका जो जमीन दे अंदर दबोईयां ना ते हजूर जो घर दे अंदर तशरीफ लैके आए इन्हां काफरां ने पिछों जाके ना गिटकां कट लियां ते ख्याल ये सी ना गिटकां होणगियां ते ना उगणगियां लेकिन पता नहीं सी ना हत्थ किते लग गए ने जो काफरां सुबह आके वेख्या ते गिटकों बगैर ही खजूरां उगियां आईयां ने शायर बोल के आखदा सच्चा दिन चढ़िया खजूरा युग पइया सच्चा दिन चढ़िया खजूरा युग पइया कुफर दे चेहरे ते छाया पै मुस्तफा आए दुहाया पै गया अल्लाह रब्बुल इज़्ज़त दी हुदू सना तो बाद
درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شفیع الجزا تاجداری پتخاب باعث تخلیق کائنات بزم صدر کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ذات پاک تو بعد عدید القدر وسامین اکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی بڑی خوبصورت محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے اس چک نمبر 29 گاہبا جڑاں والا فیصل آباد دے اندر انعقاد پذیر ہے۔ اللہ رب العزت دے کے دعائے اللہ تعالیٰ اس محفل پاک نو سجان والے تمام نوجوان بانیان انتظامیہ جنہاں نے یہ بڑی خوبصورت محفل پاک سجائی، آپ دوست باب درو قریب تو تشریف لے کے آئے، سونڈ والے بھائی آئے، علماء کرام، نعت خانہ نشری لسان، جتنے بھی دوست باب حاضر ہو، دعا ہے کہ صدقہ اس رات دا جس رات حضور اپنی والدہ دی گود دی اندر تشریف لے کے آئے، اللہ تعالیٰ ساڑھے اس محفل نو اپنی بارگاہ دے نو قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ گرامی قدر حضرات، میں کوئی لمبی چوڑی تقریر نہیں کرنی، اتنی دیر کرنی جتنی دیر تو خوش ہو کے سماعت فرماؤ گے۔ اگر تواڈے چہرے مینوں اجازت دین گے تو میں انشاءاللہ تقریر کردا جاواں گا، اگر جتھے مینوں محسوس ہویا کہ تواڈی بس ہو گئی ہے تو میں اتنے تقریر ختم کر دوں گا۔ وہ نہیں کہ میں کون میرے ہاتھ چ آ گیا ہے تو میں 2-3 گھنٹے لا دیاں، بندے نے پھر بھی کدے متھے لگنا ہوتا ہے۔ تو انج کرو، ہن جے تقریر سنن دا موڈ ہے تو سبحان اللہ بولو، میں تقریر دا آغاز کراں۔ آواز آئیے لیکن کم آئیے، ہن مینوں ہاتھ چوک کے سبحان اللہ بول کے دکھاؤ، مینوں پتہ چلے کیڑا کیڑا حضور دے میلاد وچ حضور دا ذکر سنن واسطے آیا بیٹا۔ ماشاءاللہ اللہ تعالیٰ دے قرآن پاک دے اندروں بڑی مشہور و معروف آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا قد جاءکم برہان من ربکم وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا۔ پنجابی دا سادہ یا ترجمہ کران تو اللہ نے فرمایا کہ بے شک میرے ولو تحقیق ایک دلیل آ گئی اور ایک روشن نور مبین آ گیا۔ اللہ نے فرمایا کہ میرے ولو دلیل آ گئی۔ سوچن والی گل ایوے کہ دعویٰ پہلے ہوندا دلیل بعد چاندی۔ مثال دے طور تے میرے مجمع دے وچوں کوئی بچہ کھڑا ہو کے آکھے لاما صاحب میں حافظ قرآن آتے اے او دا دعویٰ ہے، اگر او قرآن زبانی سنا دوے تے اے او دی دلیل ہے، پتہ چلیا کہ پہلے انہیں دعویٰ کیتا ہے تے دلیل بعد چبتی۔ عرض کی تھی یا اللہ تساں فرمایا ہے کہ میرے بلو ایک دلیل آگئی، دعویٰ پہلے ہوندہ ہے دلیل بعد چوندی۔ اے جڑی دلیل آئی ہے کیا ایدہ کوئی دعویٰ بھی موجود ہے؟ تو اللہ نے فرمایا ہاں اس دلیل تے میرا دعویٰ بھی موجود ہے۔ یا اللہ کی دعویٰ ہے؟ اللہ نے فرمایا میرا دعویٰ اے بے کہ لیسا کمثلہ شیء، میرے ورگا دوسرا کوئی نہیں، میرے ورگے شے کوئی نہیں۔ عرض کی تھی یا اللہ جے تیرے ورگا کوئی نہیں تے اسا تے نویکھیا کوئی نہیں، کدے سامنے آنا تے نویک کے دسیے تیرے ورگا کوئی نہیں۔ تو اللہ نے فرمایا کہ لا تدرکہ الابصار، دنیا دی اکھ نہیں میں نویک سکتی۔ عرض کی تھی یا اللہ جے تیرے ورگا بھی کوئی نہیں، اسا تے نویکھیا بھی کوئی نہیں، تو یا اللہ جے تو سامنے نہیں آ سکتا، دنیا دی اکھ نہیں ویک سکتی، تو کیویں پتہ چلے گا تیرے ورگا کوئی نہیں؟ اللہ فرمایا دنیا والے ہو پھر کر انج لینے گا مینوں تے کوئی نہیں ویک سکتا، کیوں نہ ایک انج دی صورت بنا کے بیچ دینا ماں، ویکھی اس سونے نو جایا جے تے منی مینوں جایا دے، ویکھی اس سونے نو جایا جے تے منی مینوں جایا دے۔ میرا دل کرتا ہے وقت نو ضائع کیتیاں بغیر بلا تمہید پڑھا قرآن جے تو سبحان اللہ بولو تے، ہاتھ چوک کے اچھی آواز نہ بولو سبحان اللہ۔ سجے کبھی وقت جڑا ہاتھ نہیں چکتا نال دا سہارا کراوے تے قرآن واسے اچھا جہاز چکے بولو سبحان اللہ۔ میں دعا کر دے میں حضرت صاحب آمین بولو میری دعا جلدی قبول ہو جائے۔ یا اللہ جڑا قرآن واسے دو میں ہاتھ چک کے اچھی آواز نہ سبحان اللہ بولے، او دی زندگی دے پچھلے سارے گناہ معاف فرما دے۔ تے بال کا جڑا ہور اس تو بھی اچھی آواز نہ بولے 5 وقت دا با جماعت نمازی بن جاوے۔ تے مال کا جڑا ہور اس تو بھی اچھی آواز سے اچھا ہاتھ چوک کے ٹیل لا کے سبحان اللہ بولے یا اللہ مدینہ تا یہ باز چلا جاوے۔ تے مال کا جڑا ہور اس تو بھی اچھی آواز نال بولے کلا نہ جاوے، پوری فیملی دنال حج کرن چلا جاوے۔ تے مال کا جڑا ہور اس تو بھی اچھی آواز نہ بولے محفل تو جاوے، اج رات نو اکھ لگے کملی والے آقا دی زیارت نصیب ہو جاوے۔ تے مال کا تو کون کہنا فیقون اسے ویلے پورا ہو جانا ہے جڑا سب تو اچھی آواز نال تے سب تو اچھا ہاتھ چوک کے سبحان اللہ بولے انہوں جاگ دیاں اکھاں نہ کملی والے آقا دی زیارت نصیب فرما دے۔ ہن مہربانی 29 چک والے اے میں ذکر رکھا جے تے سنو قرآن۔
اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا اللہ نے فرمایا میرے والوں ایک دلیل آ گئی عرض کی تھی اللہ دعویٰ پہلے ہوندے دلیل بعد تھی ہوندی ہے تو سا فرمایا میرے والوں ایک دلیل آ گئی کیا اس دلیل دا کوئی دعویٰ بھی موجود ہے اللہ نے فرمایا ہاں میرا دعویٰ موجود ہے یا اللہ تیرا دعویٰ کی ہے اللہ نے فرمایا میرا دعویٰ ہے لا الہ الا اللہ فرمایا میرے تو علاوہ کوئی عبادت لائق نہیں اللہ نے فرمایا میرا دعویٰ ہے لیسا کمثلہ شیء فرمایا میرے ورگا دوسرا کوئی نہیں عرض کی تھی یا اللہ جے تیرے ورگا کوئی نہیں اساں تینوں ویکھیا کوئی نہیں کدے سامنے آ تینوں ویکھ دسیے تیرے ورگا کوئی نہیں اللہ نے فرمایا لا تدرکہ الابصار دنیا دی اکھ نہیں مینوں ویکھ سکدی عرض کی تھی یا اللہ جے تیرے ورگا کوئی نہیں اساں تینوں ویکھیا کوئی نہیں دنیا دی اکھ نہیں ویکھ سکدی کہ میں پتہ چلے گا تیرے ورگا کوئی نہیں اج لوگاں نے بتاں نو خدا بنا لیا ہے اج لوگاں نے اگ دی پوجا شروع کر لئی ہے لوگاں نے اپنے ورگے انساناں نو معبود بنا لیا ہے یا اللہ سامنے آ پتہ چل جاوے تیرے ورگا کوئی نہیں اللہ نے فرمایا مینوں تے کوئی نہیں ویکھ سکدا لیکن دنیا والے کر انج لنے ایک انج دی صورت بنا کے بھیج دینا ویکھی اس سونے نو جایا دے منی مینوں جایا دے ویکھی اس سونے نو جایا دے منی مینوں جایا دے اللہ فرمایا کملی والے آئے اے مینوں تے ویکھ نہیں سکدے تینوں میں اگے کر دینا وائی سونے آ پھر کر انج لینے ہاتھ تینوں دے دینا وائی ویچا پکڑ اپنی رکھ دینا وائی اکھاں تینوں دے دینا وائی ویچا ویکھنا اپنا رکھ دینا وائی کان تینوں دے دینا وائی ویچا سننا اپنا رکھ دینا وائی زبان تینوں دے دینا وائی ویچا بولی اپنی رکھ دینا وائی کملی والے مکھ دی مکا دے ماں صورت تینوں دے دینا وائی ویچا جلوہ اپنا رکھ دینا اللہ فرمایا سونیا پھر میں تو نہیں ویکھ سکتے تو ہی سامنے آ جا سونیا ہاتھ تینوں دے مانگا تے بچے پکڑ اپنی رکھ دے مانگا اللہ فرمایا مقدی مقادی مسئولت تینوں دے دینا وچ جلوہ اپنا رکھ دینا تائیوں تو میرے کملی والے آقا نے فرمایا مر رعانی فقد رائی الحق فرمایا جنہیں میں محمد نے ویکھا سمجھو نے حق نہیں ویکھے آئے تو تسی سبحان اللہ کار جا کے بولے آئے اچھا بولو سبحان اللہ حسن صاحب نہیں نظر آ رہے دوجی انجمندہ منو پتہ نہیں اے لنگر دا بندو بست ہے کہ ماشاءاللہ محمد سبحان دیئے کہ نہیں سبحان اللہ بھئی انتی چک والے ہو منو توڑے ذوق دا نہیں پتا کہ تسی کدی سبحان اللہ کہی ہے یا نہیں کہی یا کہن دے ہو یہ توڑے ذوق دا تو انو پتا ہے میں تو توڑے کو مہمان آیا لیکن گل لے بے کہ میرے کو وہی میں بھی آج تو مجبور ہوں میرے کو بھی سبحان اللہ تو بغیر تقریر نہیں ہوندی اور دوسرے خطیب ہونگے جڑے کہندے ہونگے کہ پیسیاں تو بغیر ساڑھے کو تقریر نہیں ہوندی میرے کو پیسیاں دی گل نہیں میرے کو سبحان اللہ دی گل ہے میں سبحان اللہ دا پٹرول دو میں تنو جلدی جلدی مدینہ طیبہ دا سفر کرواواں انج ہاتھ چوکے بولو سبحان اللہ
ایویں ہاتھ چوکے بولیا جی اللہ فرمایا سونے سورت تینوں دے دینا بچے جلوہ اپنا رکھ دینا 29 چک والے ہو سبحان اللہ نے میں نے دسنا توڑی نے تو انہوں کنی کو سمجھ آئیے تے کڈی کو گل دی تو ہاں دل دے اندر جگہ دیتی ہے پھر جدو میرے حضور بن کے آئے نا ایڈا سونا چہرہ میرے کملی والے آقا دا ایڈا نورانی چہرہ جنہ میرے حضور دا چہرہ ویکھے ہاں تے انہوں نے ویکھ کے مننا پہ گیا واہ کملی والے جیدہ یار ایڈا سونا بن کے آیا تے جن نے بنا کے بھیجیا اور رب کیڈا کو سونا ہوئے گا اور جن نے بنا کے بھیجیا اور رب کیڈا کو سونا ہوئے گا میرا دل کردہ اس گل دا ترجمہ میں کسی شاعر دے کو لک را کے دیوا جے تجھے سبحان اللہ بولو تے اس واسطے شاعر بول کے آخدہ یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے میرا دل کر دو تو اسی بھی میں نہ رال کے پڑھو تو کیوں نہ سارے اندر حصہ پہ جائے لو جی میں شیر پڑھاں گا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری انج ہاتھ چکے نا تے گوڑیاں پار بہ سکتے ہو تو بہ جو جے نہیں بہ سکتے تو جی میں بیٹھو انجی انج نارا مار کے ہاتھ چکے آخنا کیا بات ہے سرور انبیاء تیری 29 چک والے اس سجے کھوے ویکھو جیڑا ہاتھ نہیں چکدا نال دا سہارا کراوے تے بلا چیزے کہ وہ ہاتھ چکے تے انہوں پوچھے تیرا دل نہیں کردا کملی والے آقا نو رب دے یار نو کہنتے کملی والے تیری اچھا میں دعا کرنا یا اللہ جیڑا اچھی آواز نہ نعرہ مار گیا کہ کیا بات ہے محفل تو جاوے جدو حضور دا ذکر کر کے جاوے تے اکھ لگے نا تے کملی والے آقا خواب جے تشریف لکے آ جان تے حضور دا چہرہ ویکھی جاوے تے ویکھی آکھے اکھی ویکھے آیا ماں اتھے کہندہ رہا ماں اتھے اکھی ویکھے واقعی کملی والے تیری کسے دنیا دار واسے نہیں کسے ہور دا ذکر نہیں کرنا اسی تے رب دا یار دا ذکر کرنا ہے نا تے انہوں راضی کرنا ہے کملی والے تیری انجی نعرہ مار کے جواب دینا یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری سرور انبیاء تیری کیمرہ گھما کے انہ دے ہاتھ کیچ کرے آجے دنیا والی انہوں دسیا جے حضور دے غلام نہیں اپنے نبی دے نا دے ہاتھ چوکے کیا بات دے نارے مار کے کہندے نہیں یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری سرور انبیاء تیری سرور انبیاء تیری انجتے آدم علیہ السلام دی بھی بڑی شان ہے انجتے حضرت نوح علیہ السلام دی بھی بڑی شان ہے انجتے حضرت شیش علیہ السلام دی بھی بڑی شان ہے انجتے نوح علیہ السلام دی بھی بڑی شان ہے انجتے ادریس علیہ السلام دی بھی بڑی شان ہے انجتے حضرت حود علیہ السلام دی بھی بڑی شان ہے انجتے حضرت ابراہیم دی بھی بڑی شان ہے انجتے حضرت اسماعیل دی بھی بڑی شان ہے انجتے حضرت اسحاق علیہ السلام دی بھی بڑی شان ہے انجتے حضرت یعقوب علیہ السلام دی بھی بڑی شان ہے انجتے حضرت یوسف علیہ السلام دی بھی بڑی شان ہے انجتے حضرت داؤد علیہ السلام دی بھی بڑی شان ہے انجتے حضرت سلیمان علیہ السلام دی بھی بڑی شان ہے انجتے حضرت موسیٰ علیہ السلام دی بھی بڑی شان ہے انجتے حضرت عیسیٰ علیہ السلام دی بھی بڑی شان ہے لیکن شاعر ویقع آخر سرور انبیاء تیری سرور انبیاء تیری سرور انبیاء تیری رحمت دو جہاں ایک تیری ذات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری اے حبیب خدا
خدا تیری کیا بات. میں مڑا شیر والا واپس جاننا. میں تم ایک مٹھی جی نا گل سنا مجھے سبحان اللہ بولو تے میری گل یاد رکھے جی. بعد کوئی بانیاں لامبا نہ دے کہ بھئی قاری صاحب بار بار کہندے سن ہاتھ کھڑا کرو تے اچھا بولو سبحان اللہ. مینوں کسے دا نہیں پتا تسی ہاتھ چوکے سبحان اللہ کہنی ہے. نہ کو مینوں بہتے پیسے ہو جانے ہیں نہ کو میری بہتی بلے بلے ہو جانی ہے. ہاتھ چوکے سبحان اللہ کہو کہ میں نہ پڑھو گے تہاڈا فائدہ پوچھو کیوں. اللہ نے قرآن دے اندر فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمون ایدیہم. جدو کل قیامت دا دن ہوے گا نا تے زبان لگے گا تالا تے ہاتھ پیر وجود بندے دے خلاف گوائیاں دے گا. جدو تیرے میرے ہاتھ نو انتی چک والے ہو رب پوچھے گا دس تیرنا کی کردا رہا. ہاتھ اے نہ کہ اللہ چوڑیاں کردا رہا بگانے پٹھے بڑھدا رہا دودھ چ پانی پاندا رہا. نہ ہاتھ تک اللہ جو بھی کردا رہا. لیکن جدو تیرا تیرے محبوب دا نام ہوندا سی تے اونچا ہو کے سبحان اللہ کہندا رہا ہے. علماء نو پوچھ کے بیکھیا جے او فرماندا میں رحمان بھی ہاں تے رحیم بھی ہاں. میرے آقا دی حدیث مبارکہ رب نو ایڈا رحمان تے ایڈا رحیم پسند آن تے آوے نا تے نکی جی نکی دے نال بندے دی بخشش فرما دیندا ہے. تے او دیاں رحمانیاں تے او دیاں رحمیاں تے اپنی بخشش دا ذریعہ بنا کے ہاتھ چوکے سبحان اللہ کہنی ہے. میں آکھیا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے. رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے. ایک مٹھی جی گل سنو تے میں مڑ دوبارہ شیر بتاواں سناواں جی بولو سبحان اللہ. اللہ نے یہودیاں نے بول کے آکھیا یہودیو ہفتے والے دن مچھلیاں نہ پکڑے آ. اللہ نے جدو انہوں نے منع کیتا نا تے او مچھلیاں پکڑن تو بعد نہ آئے تے انہوں نے مشورہ کیتا میٹنگ کی تھی کہ یار اللہ نے ہفتے والے دن مچھلیاں پکڑن تو منع کیتا ہے. مفتی احمد یار خانیمی گجراتی تفسیر ڈائمی دے اندر لکھ دینے ہفتے والے دن مچھلیاں زیادہ ہوندیاں نے. تو جدو مچھلیاں منہ بار کڈ کے ادھر ادھر چھلپیاں مار دیاں نا تے ہفتے والے دن ہے بھی منع تے مچھلیاں ہوندیاں بھی زیادہ. تے او مچھلیاں ویکھ کے نا انہاں دے ایمان ڈول دے دل کردا کہ مچھلیاں پکڑیے تے ہفتے والے دن مچھلیاں تاں زیادہ ہوندیاں ہیں. تفسیر نائمی دے اندر آپ فرماندے نے کہ ساریاں مچھلیاں اکٹھیاں ہو کے اس ایک مچھلی دی زیارت واسطے جاندیاں نے جڑی مچھلی نے یونس علیہ السلام نو اپنے پیٹ دے اندر رکھیا. 29 چک والو جے میرے جملے دی سمجھ آوے دل کرے تے ٹھل دے آجا سبحان اللہ دی. جنوں نہ سمجھ آوے او دے اپنے مقدر اپنے عقل دی پرواد. او ساریاں مچھلیاں اکٹھیاں ہو کے ہفتے والے دن اس مچھلی دی زیارت واسطے جاندیاں نے جس مچھلی نے یونس علیہ السلام نو اپنے پیٹ دے اندر رکھیا. جس مچھلی نے یونس علیہ السلام نو اپنے پیڑ دے اندر رکھیاں تے ساریاں مچھلیاں اس مچھلی دی زیارت واسطے جاندیاں. مینوں سارے سچی دسے آجے جے مچھلی 40 دن یونس علیہ السلام نو اپنے پیٹ چ رکھے تے مچھلیاں او دی زیارت واسطے اوندیاں تے جس ماں آمنہ نے 9 ماں نبیاں دے امام نو شکم چ رکھیا نبی نہیں اس ماں دی زیارت واسطے اوندے ہون گے فرشتے اس ماں دی زیارت واسطے ہوندے ہونگے تے نبی بھی اس ماں نو خواب دے اندر آ کے ملے دے رہے تے فرشتے بھی یقیناً اس ماں دی زیارت کردے ہونگے. اللہ نے فرمایا یہودیو ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں. یہودیاں دا دن ہفتہ عیسائیاں دا دن اتوار تے مسلمانوں نو رب نے عطا فرمایا جمعہ. یہودیاں نو اللہ نے فرمایا کہ یہودیو ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں. سارے مچھیرے بیٹھ گئے میٹنگ شروع ہو گئی. ہن کریے تے کریے کی ہفتے والے دن مچھلیاں رب نے پکڑن تو منع بھی کیتا ہے تے مچھلیاں اوندیاں بھی زیادہ نے. ہن کریے کی انہاں میٹنگ کیتی انج کرنے آ کہ اس دریا نہر دے نال نا ایک ہود بنا لینے آ ایک کنواں کھود لینے آ. تے جدوں ہفتے والے دن مچھلیاں زیادہ آن گیاں اسی اس بندہ منہ کھول دے مانگا جدو پانی آوے گا تے پانی دے نال مچھلیاں ادھر آ جان گیاں تے اسی ہفتے والے دن نہیں نہ پکڑاں گے اگلے دن پکڑ لواں گے تے آکھاں گے اسی ہفتے نو پکڑیاں ہی نہیں. انہوں نے این ایسے طرح ہی کیتا. ہفتے والے دن بن کھولے مچھلیاں ادھر پانی نال انہاں اگلے دن پکڑ لیاں لیکن پکڑن تو بعد نہ آئے. اللہ نے انہاں تے غصہ آ گیا جلال آ گیا. اللہ نے جڑا انہاں تے جلال آیا نا انہوں قرآن بنایا. پڑھنا قرآن یا سبحان اللہ بولو تے ہاتھ چکے بولو سبحان اللہ. اللہ نے رشاد فرمایا وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ تَدْعُونَ مِنْكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ. اللہ نے فرمایا سا یہودیاں
आखे यहूदियों हफ्ते वाले दिन मछलियां नहीं पकड़नियां हफ्ते वाले दिन तुसा अदब एहतराम करना है और मछलियां पकड़न तो बाद नहीं है अल्लाह ने फरमाया कौन हो किरादतन खासी अल्लाह ने फरमाया मैं उन्होंने आख्या बंदर बन जाए उन्होंने दियां शक्लां बिगड़ गई वो सारे यहूदी बंदर बन गए ने मेरे नबी दे मिलाद दे विच आके बहन वाले कदे कम तो आके शाम दे वेले शीशे सामने खड़ा हो के अखां बंद करके सोच मैं कल रात किथे गुजारी सोच मैं अज किनियां नमाज़ां पढ़ियां ने सोच मैं रब दियां किनियां नाफरमानियां कीतियां ने सोच मैं रब नूं किन्ना नाराज कीता है सोच मेरा बचपन किथे गुजरिया है सोच मेरी जवानी किथे गुजरी है सोच मेरा बड़ेपा किथे गुजरिया है उन्हां एक नाम नहीं रब ने उन्हां दियां शक्लां बिगाड़ दित्तियां ने उन्हां नूं बंदर बना दिता है जे तू नमाज़ां भी नहीं पढ़ियां जे रब दियां नाफरमानियां कीतियां ने अखां खोल के शीशा वेख जे तेरी शक्ल नहीं बदली फिर तेनू मनना पवेगा तेरा कोई कमाल नहीं मुहम्मद दी रहमत दा कमाल है किन्नू नारा आंदा भी नारा मारे हाँ भाई उन्हें लगता 29 चक के अंदर हजरत जी नारा मारन का रिवाज ने फिर मारो उच्चा बोलो सुभान अल्लाह गिरामी कदर खतरा तवज्जो रखे आजे वो एक ना फरमानी करन ते रब शक्लां बिगाड़ दवे हजूर दी रहमत नहीं बाबा जी साडे ते असी नमाज़ां भी ना पढ़िए ना फरमानियां भी ना करिए ना फरमानियां करिए रब नूं किसी वेले नाराज भी कर लेने आ साडी शक्ल नहीं बदलदी कोई साडियां कमाल नहीं साडे अमाल दा कमाल नहीं हजूर दी रहमत दा कमाल है हुण कहिए मुड़ वापस रहमते दो जहां एक तेरी जात है ए हबीबे खुदा तेरी अजे भी नहीं तुसी क्या क्या बात है वो नबियां दी उम्मतां दे अजाब होंदे रहे साडे ते अजाब नहीं हो रहा साडियां शक्लां भी नहीं बदलियां ये भी ना कहिए सरवरे अंबिया तेरी ताइयों शायर बोल के आखदा रहमते दो जहां एक तेरी जात है ए हबीबे खुदा तेरी उच्चा बोलो ए हबीबे खुदा तेरी ए हबीबे खुदा तेरी अजे भी कई हाथ नहीं चुके असी जो काम तो थके आइए ना तो भुख बड़ी शिद्दत लगी होंगी है तो मां भैन बेटी को कही जा खाना लैके आ जिस औरत ने खाना बनाया हो ना तो बाबा जी खाना लैके आवे ना तो सारा दिन काम कर करके थके होइए तो भुख की शिद्दत भी होवे तो बंदा जो सालन का पहला लुकमा लगावे ना तो सालन भी बनया हो कमाल का तो भुख भी हो तो सालन भी कमाल का तो बंदा लुकमा लगा के कहता अज तो मज़ा ही आ गया है अज तो सरूर ही आ गया है जिस औरत ने बनाया होंगे ना तो औरत कोल खलो के खुश होंगी है मुस्कुराती है पूछा जाए तारीफ खाने की खुश तू पई होनी है तो औरत बोल के आखदी तारीफ भावें खाने की है बना के तो मैं लैके आई हाँ मैनू नहीं पता 29 चक वाले हो तुहानू किन्नी को समझ आवे और जिस औरत ने खाना बनाया होवे ते खाने की तारीफ होवे ते खुश औरत होंदी है तुसी महफल च बह के आखो कि मिलाद दी महफल च सरवरे अंबिया तेरी क्या बात है ए हबीबे खुदा तेरी क्या बात है तो मेरा यकीन रब राजी होवेगा ते असी अर्ज करांगे या अल्लाह तारीफ कमली वाले दी राजी तू पिया होना है अल्लाह फरमाएगा भावें तारीफ कमली वाले दी बना के ते मैं भेजा है ना बना के ते मैं भेजा है हुण रल के मैंने हाथ चुक के आखना क्या बात है रहमते दो जहां एक तेरी जात है ए हबीबे खुदा तेरी ए हबीबे खुदा तेरी ए हबीबे खुदा हबीबे खुदा तेरी क्या बात है अब मैं तुहानू मिलाद वाले विड़ च लैके जावां
अम्मा आमिना फरमादियां कमली वाले आका मेरे शिकम दे अंदर तशरीफ लेके आए। ओ अम्मा आमिना सीरत हलबिया दे अंदर लिखा जिन्हां दा बचपन ते आ फरमादियां साडे इलाके दे अंदर ना एक औरत आंदी है, कहना औरत जिदा ना सौदा बिनत ज़मा। ओ आंदी है ते लोग उन्होंने अपना हाथ विखाते हैं तो लोगों का हाथ वेख के ना तो लोगों दी तकदीरां दसदी है। ये औरत जो खुद पैदा हुई सी ना सौदा बिनत ज़मा, इहदा सारा रंग काला ते अखां नीलियां। इहदे बाप नूं खबर मिली ना उस दौर दे अंदर बेटी पैदा हुई जो बेटियां नूं जिंदा दफन किया जाता है। इहदे बाप नूं खबर मिली ते बाप नूं जो पता चलिया बेटी हुई है तो उत्तों रंग काला ते अखां नीलियां। इन्हें कहा खबरदार मैनूं बेटी ना विखाया जे, जाओ इनू जिंदा दफन करके आओ। वाह कमली वाले तेरे मिलाद तो सदके जामा हजूर नहीं आए तो बेटियां जिंदा दफन होंदियां। मेरे हजूर आए तो दसिया बेटी रहमत होंदियां तो जिगर दा टुकड़ा होंदियां ने। मेरे हजूर ने आके इन्हों हक लैके दिते, इन्होंने बेटियों को हक लैके दिते। इसे वास्ते शायर बोल के आखदा कमली वाले इना दर्दां दे मारे की कर दे हथ रखदा कौन यतीम ते हथ रखदा कौन यतीम ते मिस्कीन बेचारे की कर दे। जो औरत पैदा हुई तो ये बाप ने आख्या जाओ इनू जिंदा दफन कर देवो। नौकर गया उस बच्ची नू रखिया तो कबर पुट लिया। कबर पुट दिया ना उन्होंने गैब चो आवाज आई इनू ना मारी। उन्हें बाहर निकल के वेख्या कि आवाज कौन दे रहा, ये आवाज किधरों आ रही। उन्होंने आवाज देने वाला नजर ना आया। उन्हें ना अपना वहम समझ के मट्टी फिर पुटनी शुरू कर दी। जो दूसरी मरतबा मट्टी पुट रहा तो फिर आवाज आई इनू ना मारी। उन्हें फिर बाहर निकल के देखा आवाज देने वाला कौन है, नजर नहीं आ रहा। उन्हें फिर अपना वहम समझ के ना तीसरी मरतबा जो मट्टी पुटनी शुरू की ते आवाज आई इनू ना मारी रख जा जे तुहाडे कोलों नहीं पलदी ते असीं आपे ही पाज लवांगे, असीं आपे ही पाज लवांगे। गिरामी कदर हजरात हुण जो उन्हें वेख्या ना कि एदियां ते बड़ियां शानां ने, वो बच्ची लैके जो घर के अंदर गया तो जाके जो पाली ना वो बच्ची बड़ी हो के बड़ी वड्डी आलिमा फाजिला कहे ना औरत बनी। उन रब ने इतना इल्म अता फरमाया कि लोगों दी हत्थां दी लकीरां वेख के तकदीरां दस दिंदी है। अम्मा आमिना फरमादियां मेरा बचपन छोटी जी उम्र ते साडे इलाके दे अंदर आउंदी है। अम्मा आमिना फरमादियां अचानक रोला पै गया, सौदा बिनत ज़मा आ गई है। सारे लोग इकट्ठे होके आ गए, अपने अपने हाथों दी लकीरां दिखा रही। मेरियां सहेलियां कहंदियां आमिना तू भी साडे नाल आ जा, आके तू भी अपने हाथ दी लकीरां दिखा लाई। फरमादियां मैं भी टुरी टुरी आ गई। सारे ने अपने अपने हाथों दी लकीरां दिखाइयां ने। जो मेरी वारी आ गई सहेलियां कहदियां ने आमिना तू भी अपने हाथ दी लकीरां दिखा लाई। फरमादियां जो मैं अगे हाथ कीता है उन्हें मेरा हाथ पकड़े आए तो रोला पा के आखदी लोगों ए बच्ची कौन है, ए बच्ची किदी बेटी है। लोग बोल के आखिया वाह बिन अब्दे मनाफ दी बेटी है तो लोगों बोल के आखदी एदियां ते बड़ियां शानां ने। लोग पुछदे ने होया की बोल के आखदी हादी नदीरा औ तुली नदीरा कहंदी मेरा इल्म कहंदा है ए बच्ची जदों जवान होवेगी या आप नबी बनेगी या किसी नबी दी मां बनेगी। या आप नबी बनेगी या किसी नबी दी, उच्चा बोलो, या आप नबी बनेगी या किसी नबी दी। इस बात से शायर बोल के आखदा तैवा जई छा कोई नहीं, तैवा जई जिन्हें पढ़ना रल के पढ़ ले तैवा जई। मेरे आका दी मां वर्गी
تھوڑی ماں ورگی سارے جگ بچے ماں کوئی نہیں تھکت نہیں نا بھائی ہاتھ کھڑا کرو جڑا جڑا تھک گیا ہے ہن جڑا نہیں تھکیا میں کچھ نہیں کہندا ہاتھ جو کہ بولے سبحان اللہ گرامی قدر حضرات اما آمینہ فرما دیا حضور میرے شکم اطہر دے اندر تشریف لے کے آئے مشارہ کر دیا جدو میرا وقت پورا ہو گرامی قدر حضرات فرما دیا نے کہ میں جیسے پسے جس بازار جس گلی جس محلے چ گزرنی آنا تو میں دروداں دی تے سلاماں دی آواز آندی ہے اما آمینہ فرما دیا میں انہوں نے بول کے آخنیاں وے درختو اے پتھرو میں اگے بھی آندی رہی آج کوئی پہلی واری تے نہیں آئی اگے کر دروداں دی آواز نہیں آئی اگے کر سلامیاں دی آواز نہیں آئی تے آج کیوں پہ بول لے ہو تے او درخت انہاں حجرات انہاں سارے دے وچوں ایک کوئی آواز آندی آمینہ اگے تسی کلے آندے رہے ہو اج کلے نہیں آئے اج شکم دے اندر نبیوں دا امام لے کے آئے ہو اج شکم دے اندر نبیوں دا امام لے کے آئے ہو اما آمینہ فرما دیا نے کہ میں گزرتی جا رہی جیسے پتھر تے قدم رکھنے آنا پتھر موم ہو کے پگل جاندہ ہے آپ فرما دیا نے ہون جو پہلا مہینہ ہویا نا حضور نے میرے شکم دے اندر آیا اما آمینہ فرما دیا ہون جو پہلا مہینہ آیا تے میں ستی نا تے خواب دے اندر میں کی بیکھنی ہاں اما آمینہ فرما دیا نا جڑے بلے میں خواب دے اندر بیکھنی ہاں اے نبی نے آکے میں نے مبارک دیتی فرما دیا بڑے اچھے لمبے کھاتے دا ایک بزرگ آیا میں پوچھنیاں بابا جی تسی کون بابا بول کے آخنا آمینہ میرا نام ابو البشار ہے میرا نام آدم علیہ السلام ہے میں تینو مبارک دینا آیا کسے عام بچے دی ماں نہیں بڑھن والی نبیان دے امام دی ماں بڑھن والی نبیان دا امام دی ماں بڑھن والی فرما دیا پہلے مہینے آدم علیہ السلام آئے دوسرا مہینے شیث علیہ السلام آئے تیسرا مہینے نوح علیہ السلام آئے چوتھا مہینے حضرت ادریس علیہ السلام آئے پنجویں مہینے ہود علیہ السلام آئے چھویں مہینے حضرت ابراہیم علیہ السلام آئے ستویں مہینے اسماعیل علیہ السلام آئے اٹھویں مہینے حضرت موسیٰ علیہ السلام آئے نویں مہینے عیسیٰ علیہ السلام آئے سارے نبی آکے مبارکہ دے اندر واہ کملی والیا تیرے میلاد تو صدقے جاواں تیرے آمد سنیاں نہیں چاہ نہیں چڑھ دے تیرے آمد نبیاں نو بھی چاہ چڑھ گیا کملی والے تیرے ملاد تو صدقہ جامع تیرے آمد نبیوں نے بھی خوشی ہے نبیوں نے بھی انتظار ہے اے نہ سمجھے جے کہ میں اپنے کو لگال کر گیا تانو قرآن چونا دسا نبیوں نے بھی کہ میں حضور دی آمد ملاد دی اڑیگ سی پڑھئے قرآن یا سبحان اللہ بولو تے میں صدقے جامع توڑی ٹھنڈی جی سبحان اللہ تم اور موتیاں آلے ہو کچھ نہیں ہوندہ ہاتھ چوکے بولو سبحان اللہ اللہ دے نبی حضرت ابراہیم تے اسماعیل دوما باپ تے پتر نے دوما نبیاں نے جو دو کعبہ بنا لیا نا تے کعبہ بنا لیا تو کعبہ بنا کے نا ہن جو دو جان لگے نا تے آسان کر کے آکھا مزدوری لین دا ویلا آیا نا تے رب دے کولو دعاواں کر کے مزدوری لئی جڑی انہاں دعا اتھے کیتی نا جڑا انہاں اتھے میلاد پڑھیا اللہ نے انہوں قرآن بنایا جو ہن تسی ٹیلے لا کے سبحان اللہ بولو تے قرآن نہ پڑھ دے میں حضور دے میلاد تے اللہ دے نبی ابراہیم دے اسماعیل رب دے کعبے جے کھلوں کے دعا کی دی ابراہیم علیہ السلام نے جڑی دعا کی دی اللہ نے قرآن بنایا اللہ فرمایا ربنا ربنا وبعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم انہاں نبیاں نے کھلو کے دعا کی دی تیرے میرے حضور دا میلاد پڑھے ابراہیم نے آکھیا یا اللہ ایتھے اپنا یو رسول بھیج دے جدا وعدہ ساڈے کولوں لے آئی
یا اللہ اتھے اپنا رسول بیج دے واہ کملی والے تیرے میلاد تو صدقے جاوائی او کتے دنیا دے عام بازار چ میلاد نہیں پڑے آئی کسے دنیا دے عام مکان چ میلاد نہیں پڑے آئی میلاد پڑھن والا خلیل اللہ نال کھلوتا ذبیح اللہ سامنے بیت اللہ جدا میلاد پڑھیا رسول اللہ سندہ آپ اللہ سندہ آپ اللہ کعبے دے اندر آکے دعا کی دی یا اللہ یتھے اپنا رسول ویج دے جدو چل دے آئی حضرت عیسیٰ علیہ السلام دی باری آگئی عیسیٰ علیہ السلام بول کے آخد نہیں یادی من بعد اسمہ احمد فرماندے نے میرے بعد جڑا نبی آئے گا او دا نا احمد ہوئے گا سارے نبی کہندے رہنے او نبی آوے گا کوئی کہندہ نبی بھیج دے جدو چل دیا عیسیٰ علیہ السلام تے باری آگئی انہیں آنکھیں بس ہوں میرے تو بعد انہیں ہونا ہے سنی میلاد منا کے کہندہ ہے جدیاں یوڈی کا سارے نبی کر دے رہنے اور رسول آگیا جدیاں اڈی کا سارے نبی کر دے رہنے نا رسول آگے آئے اور رسول آگے آئے اس بات سے شہر بول کے آخدہ آگیا سونا کمالی دی جمع مار کے نازہ والے کھڑے ویخ دے رہ گئے ماڑے آدھا پرانا ساڑا نبی کوٹھیاں تے چڑے ویخ دے رہ گئے اور رسول آگے آئے ماڑیاں دا پرونا ساڑا نبی کوٹھیاں تے چڑے ویخ دے رہ گئے گرامی قدر حضرات پتہ چلیا نبیوں نبی میلاد پڑھیا تو میلاد کی ہوندہ ہے میلاد حضور دی بلادت دا ذکر کرنا حضور دی آمد دا ذکر کرنا میں نو سچی دسو میں کسے فرقہ واریہ دی گل نہیں کر رہے اپنے عقیدے دی گل کر رہے ہیں اس قرآن دے اندر حضرت آدم علیہ السلام دا میلاد ہے تے انہوں پڑھنے بھی ہیں تے بیان بھی کرنے ہیں تے اپنے بیگانے سارے کر دینے آسان کر کے آکھاں اس قرآن دے اندر حضرت ابراہیم علیہ السلام دا میلاد اس قرآن دے اندر حضرت آدم علیہ السلام دا میلاد اس قرآن دے اندر حضرت نوح علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام حضرت اسحاق علیہ السلام دا میلاد اس قرآن دے اندر حضرت یوسف علیہ السلام دا میلاد حضرت موسیٰ تو لے کے حضرت عیسیٰ تک جتنے بھی نبی آئے انہاں دا فوقتاً ذکر میلاد ہوندہ رہا میں نو سارے سچی دسا جے 29 چک والے ہو انہاں نبیاں دے میلاد دا ذکر قرآن چاہے وے تے پڑھیا جاندہ ہے اودوں نہیں پڑھا ہوندہ جڑا امام الانبیاء اودا میلاد نہیں پڑھیا جا سکتا اودا میلاد بھی پڑھیا جا سکتا ہے گرامی قدر حضرات توجہ رکھے آجے اما آمینہ فرماندیاں نے حضور میرے شکم دے اندر تشریف لگے آگے تے میں ہن او بھی وقت آگے حضور دی آمد دا وقت بالکل قریب ہے تے میں پریشانہ تے عرض کر دیں گے مالکہ جو بچی یا بچے دی ولادت دا وقت قریب ہوئے نا تے عورت دے کول عورت ہونا ضروری ہوندہ ہے یا اللہ میرے کول تے عورت ہی کوئی نہیں تیرے محبوب دی ماں بنن والی ہاں اما آمینہ فرما دیا میں کی بیخنی اچانک چارے عورتاں آئیاں فرماندیاں چارے عورتاں آئیاں میں پوچھیا تسی کون کتھوں آئیوں کیڑے کم آئیاں ایک وڈیری جی بول کے آخ دیا آمینہ اسی جنت وچوں آئیاں وڈیری بول کے آخ دیا آمینہ میرا نا ہوا ہے میں آدم علیہ السلام دی بی بی دوسری بول کے آخ دیا آمینہ میں ابراہیم علیہ السلام دی بی بی حجرہ تیسری کہندی ہے میرا نا آسیہ ہے چوتھی کہندی ہے میں عیسیٰ علیہ السلام دی ماں مریم میں پوچھیا کیڑے کم آئیاں عورتاں بول کے آخ دیاں آمینہ مقدرہ تے ناز کرنیاں محمدیاں دائیاں بڑھ کے آئیاں
مقدرات ناز کرنیاں محمد دیاں دائیاں بن کے آئیاں 29 چک والیوں میں سچی دسے آجے اور جڑیاں عورتاں حضور دی ولادت وقت جنت وچوں آ سکدیاں نے فرماننا پوے گا وہ کملی والا جے چاہوے تے ساڑھے میلاد وچ بھی آ سکدا ہے ساڑھے میلاد دے اندر بھی آ سکدا ہے گرامی قدر حضرات توجہ رکھے آجے اما آمنہ فرماندیاں نے خارج منی نور میرے بدن چ نور خارج ہو گیا نور خارج ہویا تو میں نور نو جنم دیتا کی فرمان دیا نے میں نور نو آواز نہیں آئی میں نور نو آپ فرمان دیا جدو میں نور نو جنم دیتا نا تے ہر پاس روشنی روشنی ہو گئی تے فرمان دیا اضاءت لقصور الشام انی روشنی انی روشنی انی روشنی کہ میں بیٹھی مکیاں تے ملک شام دے محلات پہ ویخنیاں لو بھی 29 چک والیوں میرے جملے دے سمجھ آئے ٹھن دے آجے سبحان اللہ دی توجہ رکھے آجے اما آمنہ نبی نہیں نبی دی ماں نے اما آمنہ نبی نہیں نبی دی بولے آجے اما آمنہ نبی نہیں نبی دی میں نو سارے سچی دسے آجے او جڑی نبی نہیں نبی دی ماں میں تو او مکے بیٹھے کئی میلہ دور سفر ملک شام دا او جدی ماں مکے بیٹھے ملک شام دے محلات بیک سکتی ہے پھر سننیاں مننا پوے گا او جدی ماں مکے بیٹھے ملک شام دے محلات بیک سکتی ہے او کملی والا گھوم دے خدرہ جو ساڑھا میلاد بھی بیک سکتا ہے او کملی والا ساڑھا میلاد بھی بیک سکتا ہے گرامی قدر حضرات توجہ رکھو آجے آپ فرما دیا ہر پاس روشنی ہو گئی ہر پاس روشنی ہو گئی تو جی میں اپنے لوں اے شیر پڑھنا لگا آخری اے دے اندر میں گرہ بندی کرنی ہے جی میں منو اگو حکم ہویا میں کو کل ٹور دینی ہے میرا ٹائم ایسے پورا ہو گیا ہے تقریباً 5 تو 7 منٹ رہ گئے گھنٹہ ہونچے تو میں نے پڑھ دیا اتنا ٹائم ہو گیا ہے تو انہوں پتہ نہیں پتہ چلیا کہ نہیں چلیا لیکن توجہ رکھو رل کے میں نہ شیر پڑھو آخری باری تو مل کے انجھے ہاتھ کھڑا کر کے نا تے ٹلے لا کے آخنا ہے دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا انج ہاتھ کھڑے کرو یار تے انج ہاتھ کھڑے کر کے نا تے ٹلے لا کے میں نہ پڑھنا 1 منٹ ہاتھ تھلے کرو میں ایک گل کرنا تے پھر رل کے شیر پڑھنے ہیں جیڑا ہاتھ نہیں چکدا وہ 2 منٹ واسطے نا اکھاں بند کر کے ہونی اپنے دل دے اندر نظر مار کے چاتی مار کے ویکھے معاذ اللہ جے تیرے سینے دے اندر کفر دا اندھیرا ہے تے پھر بے شک نہ بولی جے تیرے دل دے اندر الحمدللہ حضور دے دتے ہوئے ایمان دا سویرا ہے آسان کر کے آکھیا تیرا دل حضور دے ایمان نہ روشن ہے تے پھر مننا پوے گا آ گیا سونا سویرا انج ہاتھ کھڑو کرو کیمرہ گھماؤ تے انہاں دے ہاتھ کیچ کرو انج ہاتھ کھڑے کرو ایمانداری نہ شروع تو لے کے سٹیج تو لے کے آخری بنے تک سارے ہاتھ کھڑے کرو تو رل کے میرے کملی والے آقا واسطے پڑھو اے دور دنیا تو اندھیرا ہو گیا پھر آ گیا سونا سویرا ہو گیا سونا اچھا بولو آ گیا سونا سویرا رل کے پڑھو آ گیا سونا ایمانداری دے نال پڑھو آ گیا سونا کوئی پوچھے اللہ کیوں کی دی اے بازار کیوں سجائے محفل کیوں سجائی اے میلاد کیوں منایا ہے بحث نہیں کرنی جھگڑا نہیں کرنا لڑائی نہیں کرنی ایک کوئی جواب دینا محفل تاں سجائی ہے کہ آ گیا سونا حضرت آمین بولا جے میں دعا کرنا وائی یا اللہ جڑا اچھی آواز نہ تے اچھا ہاتھ چوکے پڑے آ گیا سونا سویرا ہو گیا جدو محفل تو جاوے آنکھیں لگے کملی والے آقا خاں بچی آ جان صبح اٹھ کے کلے کلے نو دس دا پھرے راتی آ گیا سونا آ گیا سونا
करिए बनता है आ गया सोना आ गया जिदो तेरी मेरी कबर दे अंदर तू थे मैं जाना उस कबर दे अंदर लाइट भी कोई नहीं उस कबर दे अंदर बल्ब भी कोई नहीं उस कबर दे अंदर खिड़की भी कोई नहीं उस कबर दे अंदर दरवाजा भी कोई नहीं उस कबर दे अंदर रोशनदान भी कोई नहीं उस कबर दे अंदर रोशनी भी कोई नहीं उहदे अंदर अंधेरा ही अंधेरा होना है लेकिन जो तेरे मेरे कमली वाले आँखां ने होना है हजूर दे आमद दे नाल सवेरा हो जाना है ते आशिक ने कहना है ओ वेखो आ गया सोना डंडी ना मारो ऊंचा पड़ो आ गया सोना आ गया सोना सवेरा भाई गुजारिश है वे तुसी जितने बाप बैठे हो तुसा ईमानदारी ना हजे तक सारे नहीं पढ़िया ते हाथ चुक के रल के मेरे हजूर दा मिलाद पढ़ो अर्श वाला राजी हो जाएगा हजूर दी आमद दे उत्ते सारे नु चाह चढ़े ने अल्लाह फरमाया लक़द मन्नल्लाहु अलल मुमिनीना इद बअथ फीहिम रसूला मैं मोमिना वाल अपना यार भेजिया ते उन्हां ते एहसान कीता है मैनू सच्ची दसो तुहाडे वाल बच्चा पैदा होवे ते खुशी भी ते तुसां ही करनी है कड़ा मसाया ने करनी चाह भी तो तुहानू चढ़ने ने ना ते अल्लाह फरमाया मेरा यार मोमिना वाल आया है ते मैनू सच्ची दसो मिलाद मना के खुशी भी तो मोमिना ने करनी है ना ते इंज हाथ खड़े करो ना यार रल के मेरे ना ईमानदार रल के पढ़ो आ गया सोना सवेरा उलमा ने पूछ के देखो अल्लाह कुरान दे अंदर फरमाया नबी पाक दी अहदीस इन दा निचोड़ दसा तो एक राह अल्लाह जिरा दे अंदर एक देवेगा रब 10 गुना दुनिया ते 70 गुना अजर आखिरत दे अंदर अता फरमाएगा ते उच्चा हाथ चुक के टिल ला के मेरे हुजूर दे मिलाद ते पढ़ आ गया सोना सवेरा हो गया जो घर जाओगे कोई पूछे आवाज़ क्यों बैठ गई गला क्यों खराब होया ते आख्या जे हजूर दा मिलाद होया सी ते मैं हजूर दे नाम तो अपनी आवाज़ नू कुर्बान करके आ गया वहां सहाबा हजूर वास्ते अपना तन मन धन जान घर बार सारा कुछ कुर्बान किया सच्ची दोस्तों सानू जंगा भी नहीं लड़निया पाइया कुछ कुर्बान भी नहीं करना पिया हजूर दे सदका मिलाद मिल गया तो क्यों ना असी हाथ चुक के नारा मार के मिलाद दे नात पढ़ के अपना हिस्सा पा लेने उन्हें जान दी है असी पढ़ के अपना हिस्सा पा लेने हुण बई मेरी गल सुनो जिदा दिल करदा कि मैं हजूर दे मिलाद वास्ते हाथ खड़े करा वो मेरे इंज हाथ खड़ा करे ईमान दे जिन्हें मेरे ना पढ़ना है ना वो मैनू इंज हाथ खड़ा करके दिखाए जिन्हें मेरे ना पढ़ना है आ हुण मेहरबानी एवें हाथ रखे आ जे तो हाथों दे झंडे बना के मेरे नाल पढ़ो आ गया सोना आ गया सोना आ गया हो हजूर दी बुफो जान फरमांदियां जिदों कमली वाले आँखां दी आमद होई फरमांदियां मैं भी टुरी टुरी आ गई मैं वेखिया कमरे च रोशनी बड़ी कहंदियां मैनू ख्याल है वे दीवे दी रोशनी फरमांदियां जिदों मैं दीवे वाल वेखिया दीवा बुझिया ते बंद जिदों मैं हजूर वाल वेखिया ते मैनू भी कहना पै गया आ गया सोना आ गया सोना हो गया आ गया सोना हो गया अम्मा आशा फरमांदियां एक दिन मैं सुई दे नाल लगी अचानक सींदे आई मेरे हाथों सुई छुट के गिर गई कमरे च अंधेरा बड़ा है मैं सुई लभनिया सुई लभदी कोई नहीं कमरे च अंधेरा ही बड़ा है अचानक कमली वाले आका आए हजूर आके मुस्कुराए दंदा च नूर दी लाठ निकली हजूर दे नूर दे नाल कमरे च रोशनी हो गई मैनू सुई
بھی لب گئی ہے تے مینوں بھی کہنا پہ گیا آ گیا آ گیا سونا سویرا رل کے پڑھو آ گیا سونا اما عائشہ فرماندیاں نے جڑے حضور دی ولادت وقت لوگ قریب سانی انہاں نے مینوں دسیا ایک یہودی عالم ٹریا آیا آ کے کہندا اے قریش والیوں اج تواڈے وچ کوئی بچہ پیدا ہویا ہے قریش والیاں نے لا علمی دا مظاہرہ کیتا ہے کہندے نے سانوں پتہ کوئی نہیں یہودی بول کے کہندا ہے اج اس نبی نے آنا ہے جن نے آ کے نبوت دا دروازہ بند کر دینا ہے جد تو بعد نبی کوئی نہیں ہونا ہے او دے دوویں کندیاں دے درمیان مور نبوت ہوے گی قریش والے پوچھدے پچھاندے پتہ چلیا عبداللہ بن عبد المطلب دے گھر پتر ہویا ہے قریش والے اما آمنہ دے بیڑے وچ آ گئی او یہودی نو آ کے حضور نو وکھایا ہے او یہودی حضور نو پکڑدا ہے او گش کھا کے گر جاندا ہے اونوں ہوش کرایا تے پوچھیا کی ہویا ہے یہودی بول کے کہندا ہے اے قریش والیوں آج تو بعد بنی اسرائیل جو نبوت ختم ہو گئی نبوت دا دروازہ بھی ختم ہو گیا ہے اے اللہ دا آخری نبی ہے او دے حضور دی کمر ویکھی ہے کمر دے درمیان والا دا گچھا ہے جنوں مورے نبوت کہندے نہیں تے بول کے آخدا قریش والیو آ گیا سونا سونا آ گیا سونا سویرا جدوں کل قیامت دا دن ہوے گا تو تے میں پریشان ہواں گئی ساری امتاں پریشان ہون گیاں سوچن گیاں کتھے جائیے کدے کو جا کے اج سفارش کروائی ہے ساری امتاں ٹریاں آدم علیہ السلام کو جان گیاں کہن گیاں تسی ابو البشر تسی جا کے رب دے کولو سفارش کرے آ رہی آدم علیہ السلام کہن گے اذهب الى غیری کسے ہور دے بوکے تے چلے جاؤ اج رب بڑے جلال اندر ٹورے شیش علیہ السلام کو جاواں گے او کہن گے کسے ہور دے بوکے تے چلے جاؤ ٹورے نوح علیہ السلام کو جاواں گے کہن گے کسے ہور دے بوکے تے چلے جاؤ حضرت ابراہیم اسماعیل ٹردیاں آخری نبی عیسیٰ علیہ السلام کو آواں گے عیسیٰ علیہ السلام کہن گے میں تھوڑے نال چلنا اج او دے کول جانے جدی رب نے بھی نہیں موڑنی آؤ سارے او دے کول جانے جدی رب نے بھی نہیں موڑنی سارے ٹھورے نبی پاک کول آواں گئی حضور سجدے وچ پہ جان گئی اللہ فرمائے گا سونے سر سجدیوں چک لے اج جی میں تو آکھے گا او میں کر لواں گے کملی والے جی میں آکھیں گا او میں کر لواں گے میرے حضور سفارش کرن گئی تے غلام جنت تے جان گئی میرے حضور سارے نو جنت تے بھیج دین گئی تے غلام ویکھے آکھن گے آ گیا سونا آخری باری رل کے پڑھ دے وہ آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا حضرت عبد المطلب نو خبر ملی جلدی نہ لائے نا آ کے بیکھیا اے پوترا تے سونا ہی بڑا ہے اچھا بولو
پوترا تے سونا ہی بڑا ہے امی آمینہ نے جڑے ویلے اپنے لال نو پکڑایا تے دادے دے ہاتھاں بل جا رہے دادے دے ہاتھاں بل جا رہے امی آمینہ رو رہی ہیں عبدالمطلب بول کے آخدے نے آمینہ کیوں رونی ہے امی آمینہ آخدیاں نے اے بابا بابا کنوں آکھے گا اے دا کھیڑنو جی کرے گا کدے نال کھیڑے گا اے دا گلنو جی کرے گا کدے نال گلنا کرے گا اے سیر کدے نال کرے گا کمرے دے نکر چوئے آواز آئی آمینہ رونا اے بابا بابا نہیں آکھے گا احد احد آکھے گا اے احد احد آکھے گا اے دا گلنو جی کرے گا میں پتھرہ کو لو کلمے پڑھا دے مانگا جے اے دا ٹورانو انگلی پکڑ کے جی کرے گا اے دی انگلی دے اشاریاں تے بدرتانو پترانو توڑ دے مانگا اے دا سیر نو جی کرے گا انو عرشاں دے بلا لوانگا اے دا سیر نو جی کرے گا تے عرشاں دے بلا لوانگا عبدالمطلب اپنے لال نو بیخ رہے اپنے پوترے نو بیخ رہے لو بھئی میری ساری گرہ بندیاں ساری تقریر ختم ہو گئی بس اس آخری فکرے تے میں تقریر اختتام کر رہے ہیں ماں حضرت عبدالمطلب حضور دا چہرہ ویکھی جا رہے حضرت غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ کلم اٹھائی دے آن فرما دینے او دے دند موتیاں دیاں اہین لڑیاں او دے راواں میں چہورا رین کھڑیاں وچ قدرتی سر میں دیداری دلانو انج کٹے جیویں کٹاری جگر دل بند امائی آمینہ دا بابل ہے او پیاری فاطمہ دا قدیم شہنشاہ علی گرانہ حسین و حسن دا لجپال نانا پچھے یوسف شامی دے پہنی سیرو ننگی آؤندی اے بچ مدینے جتھے بس دے میرے عربی نگینے مدینے شہر دے رین والا خدا دے عرش تے جا بین